خدایا خود حفاظت کر تیرا فرمان وکدا پہ کتھیں ہے دین دا سودا کتھیں ایمان وکدا پہ کتھیں ملان دی ہٹی تے کتھیں پیران دے شوکس وچ میرا ایمان بدلیا نہیں مگر قرآن وکدا پہ اتھاں لیڈر وپاری ہن سیاست کارخانہ ہے اتھاں ممبر وکو مالن اتھاں ایمان وکدا پہ میرے ملک چ خدا ڈالر میرے ملک چ نبی پیسہ میرے ملک چ خدا ڈالر میرے ملک چ نبی پیسہ اتھاں ای میل نہ کئی آوے اتھاں مہمان وکدا پہ نی سہدا کوئی وسا شاکر بلا بھی کیا خدا جانے ترقی دی حوث دے وچ ہر انسان وکدا پہ اے پاکستان دے لوگوں پلیتیاں کو مکاڑے ہو اے پاکستان دے لوگوں پلیتیاں کو مکاڑے ہو نتاں جائیں بھی اے نہ رکھے اے نہ حکم ولاڑے ہو پاک سر زمین شاد باد کشور حسین شاد باد یہ پاک سر زمین ہے تو پاک سر زمین تے پاکے دا حق ہے پلیتے دا کوئی حق نہیں